شہادت علی اکبر ہوئے پہنے سبحان اللہ روح شیر شان علی انشاءاللہ پڑھ کے انشاءاللہ اجازت محبت اور درود پاک پڑھو الصلوۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ میرے پاک امام دی شہزادی جڑی مدینے چ رہ گئی اور ویر نال وعدے کیتے تے نہ وعدے وفا نہ تھے تے میری سین جڑی گل کریندے سناواں چاہ سبحان اللہ پڑھو درود پاک الصلوۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ۔ ہوئے اکبر نے آیا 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 لا اکبر دی شادی دا کھانا پھرایا اکبر نے آیا اکبر نے آیا اکبر نے آیا اکبر نے آیا۔ میری سین فرماونا ہنی واد ویرون ستویں دے نیندے ہنی واد ویرون ستویں دے نیندے ہنی واد ویرون ستویں دے نیندے اٹھ نو گزر گئی تے عاشور چھایا اکبر نے آیا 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 اکبر نے آیا۔ تو جو شیر ماں اکبر کون علی اکبر جرا میرے پاک محبوب دا اس کائنات تو ظاہری طور تے وصال ہو گیا تو جرا صحابہ کرام میرے پاک محبوب دے دیدار واسطے مونجھے تھے جہاں تو میرے پاک امام دے در تے آ کے دستک دین دیا کہ سونا شہزادہ علی اکبر کو بار کر ڈھوسا کو نبی واسطے مونج جائیے او شکل پیغمبر تو جو شیر ماں شکل پیغمبر آیا میدان چے شکل پیغمبر آیا میدان چے شکل پیغمبر آیا میدان شجاعت دا پہ کرتے امنی دا جایا اکبر نے آیا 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 اکبر نے آیا۔ کوئی قرآن لگے تے پیو کھڑے دا پتار تھو دورے کھل پگ اوندی دے پیچ ودن ہو جھک ویندی کمار ضرورے کائنات دے وچے کل صابرہ دا تے سلطان جڑا مشہور ہے ودا تلیاں ٹیک کے پوچھدا ہو کتھا لتھا اکھیاں دا نور تے پیو چم دل متھا ہو پتراں دا تے میں ڈٹھا ہے عجاب کرینا بیٹھا چم دے پتر شاہ کول کے تنیاں سول دیاں بیٹھا پتر چم دے سینہ جیڑے جا کو سید چمدا اتھے سانگ مری بے دینا انہوں سانگ لگی ہے اکبر کو آیا شاہ کو یاد مدینہ۔ سبحان اللہ اکبر سبحان اللہ۔